میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے، صحابہ بھی تشریف فرمانے، آپ فرماندے نے من المفلس، اور میرے صحابہ میں دسو مفلس کون ہے، کنگال کون ہے؟ تے صحابہ فرماندے نے المفلس فینا من لا درہم لہو ولا متاع، اللہ دے نبی ساڈے اندر تے مفلسوں نو آندے نے جدے کول درہم نہ ہون، دینار نہ ہون، جدے کول پیسہ ٹگا نہ ہووے، جدے کر کھان نو آٹا نہ ہووے، جدے کر کوئی چولاں دا دانا نہ ہووے، اسی تے اونوں ہی مفلس تے کنگال سمجھنے ہاں۔ نبی پاک فرماندے نے المفلس من امتی، میری امت دا مفلس ہوئے گا۔ اللہ دے نبی کیڑا؟ فرمایا یاتی یوم القیامہ بصلاۃ و زکاۃ و صدقۃ، فرمایا قیامت والے دن آئے گا، نمازاں دے اجر لے کے آئے گا، روزیاں دے اجر لے کے آئے گا، زکاتاں تے صدقیاں دے اجر لے کے آئے گا، رب دے سامنے آ کے پیش ہو جائے گا، تے ایک آن والا آ جائے گا، آکے گا ضربانی ھذا، ایک ہورون والا آ جائے گا، اکل مالی ھذا، ایک ہورون والا آ جائے گا، قذفنی ھذا، ایک ہورون والا آ جائے گا، سفک دمی ھذا۔ اللہ آج جڑا بندہ تیرے سامنے کھلوتا ہے، حاجی، نمازی، زکاتی، صدقے دین والا، اللہ نیکیاں دے ٹھیر لے کے آن والا، ربا انہیں دنیا چ میرے تے تہمتاں لگائیاں، ایک ہورون والا آ جائے گا، ربا انہیں میرا مال ہڑپ کر گیا، ایک ہورون والا آ جائے گا، اللہ انہیں مینوں بغیر وجہ تو ماریا، ایک ہورون والا آ جائے گا، اللہ انہیں دنیا دے اندر مینوں گالیاں کڈیاں، ایک ہورون والا آ جائے گا، اللہ انہیں دنیا چ ناجائز میرا خون بہایا۔ اللہ فرمان گے فرشتیو جی اللہ جی کی حکم ہے، فرمایا آج انصاف دا دن ہے، آج میں انصاف کرنا ہے، رباؤن کیویں انہاں دا فیصلہ ہونا ہے؟ فرمایا اے حاجی، نمازی، زکاتی اور روزے دار جڑا کھلوتا ہے نا، اے دیاں نیکیاں جس حساب نال انہاں دے حق مارے نے نا، اسی حساب نال اے دیاں نیکیاں انہاں چ ونڈنیاں شروع کر دے۔ جنوں گالاں کڈیاں وہ بھی نیکیاں لے گیا، ہن ذرا حساب لاؤ ہاں اسی کنیاں کو گالاں کڈنے ہیں، کنیاں کو نیکیاں دیاں گے۔ کل صاحب نہیں سویر تو لے کے شام تک کنیاں کو گالاں کڈنے، انیاں نیکیاں بھی کرنے کہ نہیں کرتا؟ جنوں گالاں کڈیاں وہ بھی نیکیاں لے گیا، جدا خون بہایا وہ بھی نیکیاں لے گیا، جدا مال ہڑپ کیتا وہ بھی نیکیاں لے گیا، جدے ماریا وہ بھی نیکیاں لے گیا، جدے تے تہمتاں لائیاں وہ بھی نیکیاں لے گیا۔ تے فرشتے آندے نے اللہ حاجی صاحب تے خالی ہو گئے نے، نمازاں دا ثواب مک گیا ہے، روزیاں دا مک گیا ہے، زکاتاں دا مک گیا ہے، تے حالے دعوے داراں دی تے لین لگی ہے، اللہ ہن کی کریے؟ فرمایا ہن انہاں دے گناہ اسے حساب نال دے کھاتے چ پانے شروع کر دیو اور اینوں الٹا کر کے جہنم دا ایندھن بنا دیو۔ فرمایا آ میری امت دا کنگال جے جیڑا اپنیاں نیکیاں لوکاں نو دے کے لوکاں دے گناہ اپنے کھاتے چ پا کے جہنم میں چلا جائے گا۔ اوے قیامت والے دن جے ایس بندے دی تھاں تے ساڈے وچوں کوئی کھلو گیا تے پھر ذرا غور کرو، جے ساڈے خلاف لوکاں نے کٹھ کر لیا، جنوں گالاں کڈنے آ، جدا مال کھانے آ، جدے تے تہمتاں لانے آ، جنہاں دیاں وراثتاں کھانے آ، سارے کٹھے ہو گئے، اور کنیاں کو نیکیاں دی جڑیاں دے دیں گا۔ واصل الارحام، نبی پاک فرماندے نے کی کریا کرو؟ صلہ رحمی، رشتے جوڑیا کرو، رشتے توڑیا نہ کرو۔ رشتے جوڑنا عقل منداں دا کم ہے، رشتے توڑنا لامتیاں دا کم ہے۔ معاف رکھنا میں گل قرآن دی سنان لگا، ذرا توجہ فرمانا۔ اللہ نے قرآن دے اندر نا عقل مند لوگوں دا بیان فرمایا ہے، سورہ رعد پارہ 13 آواز ہوندی ہے، مولا فرماندے نے انما یتذکر اولو الالباب الذین یوفون بعہد اللہ ولا ینقضون المیثاق والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب
فرمایا آ جڑا قرآن اساں اتارے ہے نا، اے قرآن تو نصیحت عقل مند لوگ پکڑتے ہیں، عقل مند لوگ اس قرآن تو نصیحت حاصل کرتے ہیں۔ اللہ عقل مند کون نے؟ فرمایا الذین یوفون بعہد اللہ، عقل مند او نے جڑے اللہ نال کیتے وعدے پورے کرتے ہیں، شرک نہیں کرتے، کفر نہیں کرتے، اللہ نال کیتے وعدے نبھاندے ہیں۔ ولا ینقضون المیثاق، لوکاں نال کیتے وعدے بھی نہیں توڑ دے۔ تے اللہ اور کی نشانی عقل منداں دی؟ آ سنیا جے ذرا، ساڈے تے عقل مند اونوں آندے نے نا جڑا سارے نال مرن جین مکا کے نا تے کلا ہی روے، آندے نے بڑا سیانا ہے، اور رب آندا سیانا نہیں پرلے درجے دا بے وقوف ہے۔ اللہ سیانا کون ہے؟ عقل مند کون ہے؟ فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل، فرمایا عقل مند وہ لوگ نے جڑے انہاں رشتیاں نو جوڑ دے نے جنہاں نو جوڑن دا اللہ نے حکم دیتا ہے۔ رشتے جوڑن والے کون نے؟ اچھی بولو، تو ہی تے پریشان ہی ہو گئے ہو، کیڑا کو میں تہاڈی گل پہ کرنا، میں تے انہاں دی کرنا جڑے رشتے تروڑ دے نے، تو ہی تے نہیں نہ تروڑ دے ماشاءاللہ، تو ہی تے پکے سنی ہو، تو ہی تے پکے وہابی ہو، تہاڈی تے نہیں گل کر رہا، میں تے رشتے تروڑن والیاں دی گل کر رہا۔ تسی بھی کرو، عقل مندوں نے جڑے رشتے، اچھی بولو، جڑے رشتے، ہاں تیرا دل کردا ہے نا رشتے تروڑن نو، آپ پوچھ قاضی صاحب نو رشتہ تروڑنا بھی جائز ہے، پوچھ کیویں جائز ہے؟ قاضی صاحب تینوں دسن گے، تروڑ رشتہ شرابی نال، تروڑ رشتہ بے نماز نال، تروڑ رشتہ منافق نال، تروڑ رشتہ حرام خور نال، تروڑ رشتہ رشوت خور نال، تروڑ رشتہ اللہ رسول دیاں حداں پھلانگن والے نال، کہ انہوں جب تک تو اس حرام کام تو باز نہیں آئے گا میرا تیرا مرنا جینا مک گیا ہے۔ یہ تیرے ایمان دی دلیل ہے۔ مکا مرنا جینا شرافیاں نال، مکا مرنا جینا بے نمازاں نال، مکا مرنا جینا فاجراں کافراں نال۔ اوتھے تو جبیاں پائیاں نے، شرابیاں نال تیریاں یاریاں نے، حرام خوراں نال تیریاں پکیاں دوستیاں نے، تے تعلق کتنا تروڑے ہے؟ تہجد گزار سکے بھرا نال، 5 نمازاں پڑھن والے سکے ویر نال، دین تے چلن والی سکی بہن نال، انہاں نال تروڑے ہے تے شرابیاں نال جوڑے ہے۔ فرمایا عقل مندوں نے جڑے رشتے جوڑ دے نے تو یا اللہ جڑے تروڑ دے نے او کون نے؟ لو ایسے رکوع دے اندر آخری آئے والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک لہم اللعنہ ولہم سوء الدار۔ اور سلیم پورے والے ہو پاویں تسی مینوں اگوں نہ بلایا جے، گل میں تانوں سمجھا کے جانی ہے انشاءاللہ۔ اللہ فرماندے نے او لوگ جیڑے رشتے تروڑ دے نے، ینقضون عہد اللہ، اللہ دے وعدیاں نو توڑ دے نے، ویقطعون ما امر اللہ بہ ان یوصل، جنہاں رشتیاں نو رب نے جوڑن دا حکم دیتا ہے انہاں رشتیاں نو توڑ دے نے، ویفسدون فی الارض، زمین وچ فساد کر دے نے۔ اللہ انہاں دا انجام کی ہے؟ فرمایا اولئک لہم اللعنہ، انہاں دے اوتے لعنت ہے، انہاں دے اوپر پھٹکار ہے، وَلَهُمْ سوء الدار، تے مرن دی دیرے میں بدترین کار انہاں واسطے تیار کیتا ہے۔ ایتھے میں ایک گل کرنا ہونا، کئی جگہ تے میں کیتی، ایتھے بھی کرن لگا۔ کئی بد نصیب ایسے ہوندے نے ساری زندگی بھی لعنتاں لیندے نے، مر کے منجی دے نال بھی لے کے جاندے نے۔ تسی آکھو گے جی ہو کیویں؟ آ کئی بابے مر لگے وصیت کر دے، او پترو آندے نے جی ابا جی اور میں مر گیا تے پپھی تہاڈی بروئی نہ وڑے، انہیں میرے کو پیو دی وراثت جو حصہ منگیا سی، میں مر گیا تے چاچے نو میری منجی نو ہاتھ نہ لان دیا جے کندھا نہ دے وے۔ میں کیا جا بد نصیبہ، دنیا جو بھی لانتا لیندا نہیں ہے، مر کے بھی نال ہی لے کے ٹر گیا۔ رشتے توڑنا لعنت دا سبب، رشتے توڑنا تے رشتے جوڑنا اللہ دی رحمت دا سبب۔
نبی علیہ السلام، صحیح بخاری دی روایت، نبی علیہ السلام نے فرمایا جیڑا رشتہ جوڑ دے اللہ فرماندے نے میں انہوں جنت نال جوڑنا، جیڑا رشتہ توڑ دے میں انہوں جنت تو توڑ کے جہنم نال جوڑنا۔ اور نبی پاک نے فرمایا جیڑا چاند ہے رزق وچ برکت پہ جائے، عمر وچ برکت پہ جائے، فلیصل رحمہ، صلہ رحمی کرے۔ کی کرے؟ سارے بولو کران گے انشاءاللہ۔ اور پکی گل ہے آج پھر عہد کر کے تو اٹھو، آ جڑیاں لڑائیاں اساں پائیاں نے نا سویرے ہی مکا دینیاں نے۔ آ 500 روپیے، 1000 روپیے، 2000 روپیے، 5000، 10000 گیٹھ زمین، اے وٹ میری نہیں تیری ہے، تیری نہیں میری، آ گوٹھوں نے لے لی میں لینی سی، آ گوٹھ میں لینی تو لے لی، اور اینا گلاں تے لڑائیاں۔ او یار دفاع مارو پراں سارا کچھ، اب مر جاؤ تے نال کی جاندا جی؟ قاضی صاحب میں تے اللہ دی قسم ویکھیا ہے اے جڑے لوگ انج کردے نے نا انہاں نوں اپنی کمائی دیاں 3 چادراں کفن دیاں بھی نصیب نہیں ہوندی، 3 چادراں کفن دیاں بھی نصیب۔ شیخ صاحب والا کیویں اوے اتلوں کوڑا موٹ پہ دیندے نے چادراں ہاں دینیاں نے، اتلوں دوجے اٹھ پہ دیندے نے ہاں کفن پانا ہے، اور تیجے نوں بھی جاگ آ جاندی میں کفن پانا ہے، وچوں کو وڈیرا جا آندا ہے لڑو نہ رل کے پا لو۔ کفن تینوں دوجے پا گئے، قبر دے پیسے کوئی اور دے گیا تے توں بھی کھٹیا، توں نال کی لے کے گیا؟ لانتاں، پھٹکاراں، جرم، گناہ تے جیڑیاں اولاداں پیچھے سارا کچھ کرتا رہے ہیں۔ میریاں اولاداں، میرے منڈے اوے منڈے تیرے حرام مال کھا کے تیرے واسطے دعا کرن گے؟ کدی ہو سکدا ہے؟ جیڑا تو لوکاں دا لٹ لٹ کے انہاں نوں کھوایا ہے تیرے کم ہون گے؟ کدی ہو سکدا ہے؟